اللہ اکبر گرہ مکدر حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا میرے غلاموں میری امت دی اندر ایک بندہ ایسا ہے جدے وال بکھرے ہوئے نے کپڑے پرا گندا پھٹے پرانے ٹاکیاں لا لا ٹاکیاں اکٹھیاں کر کر کے انہاں نوں سیندا ہے سی کے پانی وچ دھو کے اپنے گلے وچ پا لیندا ہے فرمایا وال بکھرے ہوئے کپڑے پھٹے پرانے فرمایا لیکن اس ایڈی شان دا بندہ ہے کہ اودی شفاعت دے نال اللہ رب العالمین قبیلہ مزر تے قبیلہ ربیہ دیاں جنیاں پیڑاں تے بکریاں نے انہاں دے جسماں تے جننے وال نے اللہ انہیں میرے گناہگار امتیاں نو جہنم تو آزاد فرما چھڑے گا میرے نبی نے اتنا جملہ بولیا اگے جملہ بڑا کمال دے میری سرکار نے فرمایا میرے صحابہ فرمایا او بندہ ہے تے سیدھا سادہ ہے پر فرمایا لو اقسم اللہ لا ابرا فرمایا پر او بندہ ایڈی شان والا ہے اگر او کسے گل تے قسم چک لوے اللہ بھی اودی ٹالدا نہیں جویں کہندا ہے رب بھی اوویں پوری فرما چھڑدا آقا او کون ہے فرمایا میرا غلام او ویسے کرنی ہے فرمایا میرا غلام او ویسے کرنی ہے رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت دیاں کتاباں وچ جڑے آپ دے احوال بیان کیتے گئے نا کہندے نے آپ دی ایک والدہ سی او بھی اکھاں تو معذور سن نبینیاں سن بزرگ والدہ ہے آپ دی تے آپ کی کردے نے کھجور دیاں گٹھلیاں اکٹھیاں کر کے کھجوراں دیاں گٹھلیاں اکٹھیاں کر کے تے انہاں نوں بازار وچ جا کے فروخت کر دے فروخت کر دے تے جڑے کو پیسے ملدے نے نا اودی کو کھان پین دی چیز لیا کے نا تے اپنے ہتھاں نال اپنی ماں دے منہ وچ پاندے اللہ اکبر اپنی والدہ دے منہ دے وچ حضرت تو ویسے کرنی پاندے نے او چیز دے آ کے حضرت سیدنا ویسے کرنی رضی اللہ تعالی عنہ جدوں کرن بستی وچ پھر دے نے کرن بستی دے نوجوان آپ نوں وٹے مار دے نے روڑے مار دے نے کتب تواریخ وچ لکھیا قبلہ پیر صاحب جدوں کرن بستی دے منڈے منڈے تہانوں پتہ پھر جدوں جوانی ہوے او نہیں ویندے بھئی کی ہے نہیں ویکھدے بزرگ جا رہے ہیں نہیں ویکھدے کو عالم دین ہے او پھر اپنی جوانی دے نشے وچ ہی کئی حرکتاں ایسیاں کر جاندیاں نے کر جاندے نے جڑے معافی دے قابل نہیں ہوندیاں حضرت سیدنا ویسے کرنی نو نوجواناں نے وٹے مارنے بچیاں نے وٹے مارنے خواجہ او ویسے کرنی اے کدی نہیں آکھیا یارو مینوں وٹے نہ مارو فرمایا مینوں بٹے نہ مارو بلکہ او ویسے کرنی فرماندے سن او بچیو بٹے مارو جم جم مارو جن دل کردا جے مارو پر اک عرض کرنا وا بڑے بڑے نہ مارو نکے نکے مارو اے او ویس کیوں نکے کیوں ماریے او ویسے کرنی کہندے نے یارو اے دی بجائے وے جدوں تسی بڑا روڑا مینوں مار دیو او دے نال میرے جسم تو خون نکلدا اے اے وضو ٹٹ جاندا اے کہ میری تمنا اے بٹے مارو جگ جگ مارو جیوں جیوں مارو پر نکے نکے مارو میں چاہندا واں تسی بٹے مار دے رہو رب دیاں رحمتاں میرے تے نادل ہوندیاں ہی رہن گیاں تسی بٹے مارو تسی بٹے مارو گے رب میرا مقام بلند فرما چھڑے گا ایک گرامی قدر حضرات حضرت سیدنا اویسی کرنی رضی اللہ تعالی عنہ آپ دا نامی نامی اسم گرامی والدین نے رکھیا اویس آپ دے والد دا نام اکروا دے پیشے نظر عامر ایک روایت دے پیشے نظر آپ دے باپ دا نام عبداللہ مختلف روایات دے پیشے لیکن مشہور و معروف نام آپ دے باپ دا عامر
نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان خیر التابعین رجل یقال له اویس، فرمایا تابعین تو جڑا سب تو بہتر ہے او دا نام اویس کرنی ہے، اویس کرنی دے جڑے لقب کتب تواریخ وچ موجود نے او بھی سنن دے قابل نے، حضرت اویس کرنی دے جڑے لقب بزرگان دین نے اپ نو دتے نے۔ ایک بزرگ نے فرمایا نبیاں دے امام نے فرمایا خیر التابعین، تابعین وچوں سب تو بہتر ہے، بزرگاں نے اگوں آپ دے لقب بیان کیتے، فرماندے نے او ویسے کرنی سید التابعین، سید التابعین سرتاج العاشقین، سرتاج العاشقین شہباز امت قبلۃ التابعین، سہیل یمنی افضل التابعین، آفتاب قرن گرامی قدر حضرات سیدنا اویس کرنی رضی اللہ تعالی عنہ کرن بستی دی اندر، کرن بستی کتھے وے؟ یمن دا علاقہ ہے، یمن دا علاقہ،